دا کے دساں ہاتھ اٹھا لو سیاسیاں واسطے ہاتھ اسی اٹھا سکتے ہیں اپنے حق واسطے ہاتھ اٹھا سکتے ہیں اگر صحابہ دی شان بیان کرن واسطے ہاتھ اٹھاؤ گے امید کردا ہاں رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول فرما لے گا شان صدیق فاروق دا کے دساں شان صدیق فاروق دا کے دساں کیتا اللہ نے نادا اونچا ہے شان گنبد خضرا دے اندر جو بچدی سی چھان گنبد خضرا دے اندر جو بچدی سی تھان کملی والے دے یاران دے کم آ گئے آخری فکرہ مل کے سب نے آکھنا ہے گنبد خضرا دے اندر نا سارے نہیں بولے میں خدا را عرض پیا کردا ما شرم نہ کریا کرو جیڑے زبان اللہ دی یاد دے اندر اللہ دے حبیب دی یاد دے اندر نکلن گے صحابہ دی یاد دے اندر نکلن گے فرشتے لکھن گے عرض کرن گے مولا اے تے او نے جڑے تینوں بھی منن والے نے تیرے یار نو منن والے نے تیرے یار دے اہل بیت نو منن والے نے اے غوثیہ مسجد دے اندر بیٹھ کے تیرے صحابہ دا ذکر کرن والے نے گنبد خضرا دے اندر جو بچدی سی چھان گنبد خضرا دے اندر جو بچدی سی چھان کملی والے دے یاران کم آ گئی۔ الہ العالمین کی بارگاہ میں دعا ہے خلاق عالم